میرے امام علی مقام نے اپنے پتر دا لاشا قبر چ رکھیا، تتی ریت آئی جس وقت امام حسین اپنے پتر دے چہرے تے آئے نا رک گئے۔ زینب آکھدی بھائی جان ہن رک گئے، فرمایا میرے پتر دا پھلن دیاں پنکڑیاں تو نرم و ملائم چہرہ ہے، تتی کربلا دی ریت ہے۔ میرے امام حسین نے کیوں علی اصغر نو دفن کیتا؟ اس تو دفن کیتا بے میرے پتر دے لاشے تے کوڑے نہ دوڑان۔ 1,56,000 بندے دا بھی ذکر ہے، 24,000 دا بھی ذکر ہے، 22,000 دا بھی ذکر ہے، بے تحاشا جو ظالم کھڑے ہیں تے بلان والے بھی یہی ہے، 12,000 خط لکھ کے بلان والے ہیں۔ میرے امام علی مقام دوجے شہید ایک بار ہوئے نے، قسمیں پیدا کرنا لے دی حسین دا پتر جیڑا علی اصغر 2 بار شہید ہویا ہے۔ ایک بار قبر دے وچ دفن کیتا ہے جسے سر کٹ دے پہ ہے نا، اس وقت شمر لانتی آکھیا کہ جاؤ چھوٹا ایک بیٹا علی اصغر آیا او کتے دفن آیا، ایک یزیدی سپاہی بول کے اندھا او اس خیمے چ حسین لے کے بڑھے ریت آئی، توجہ میرے بالکل حالے کو نہ۔ اس دنیا دے ظالم نے انج کر کے نیزہ مار کے بندے تلاش کر رہے نے علی اصغر دے لاشے نو، جتے قبر ہی ایک ظالم نیزہ ماریا تے حسین دا پتر نیزے دے نال ہی باہر آ گیا۔ پر ایک پیغام حسین دے کے گیا ہے، توڑے بچ چودھری بھی بندے ہو، ڈاڈے بھی بندے ہو، گل میں کرنی میری بھی مجبوری ہے، کیونکہ جتے چودھری ہون بندے تکڑے ہون میں نو گل دا ٹھٹ بھی ہوتی ہے۔ اب میں گل ضرور کرنا، اے منت ہے میرا ترلا ہے، اہل بیت نال محبت دا تاں حق ادا ہوندا ہے جے نماز کوئی نہ چھڈو تے۔ قسمیں پیدا کرنا لی دی بندہ جڈا بھی پاپی ہے نا، سرگی والے بابیاں تو پوچھے جڑے میرے بزرگ بیٹھے نا سفید داڑیاں والے، جسے سرگی بندہ جاندا نا مسجد تے رب دی بارگاہ وچ روندا مالکا میں بڑا پاپی ہوں، بڑا گناہگار ہوں، تے اے کٹورا وگ کے او دے ڈر تو وگ کے آوے نا تے ایتھے آوے تے رب فرماندا جا تینوں میں معاف کیتا۔ نماز پڑھیا کرو۔ حسین نانے دی شریعت بچائی، بھین بھراواں دا تعلق دی تھا، ویراں دا تعلق دی، حسین نے ساری شریعت پھر نماز چھڈی تے نہیں نا حسین نے، تے سچا عاشق ہوئیے۔ جوان جڑے ہو نا، جوان ہے جڑے کرکٹ دے پیچھے سارا دن رول جاندے ہو، تے کبوتر اڑان والے رول جاندے، ککڑ لڑان والے تے کتیاں دی لڑائی ٹر جاندے ہو، میری منت ہے صدا نہ بلبل باغی بولے تے صدا نہ باغ بہاراں، اے عشق کرنے تے حسین نال سچا کر لے، دنیا دے پیچھے نہ لگ، دولت تیرے پیچھے آپے لگ جائے گا۔ میرے امام علی مقام پتر نو دفنایا، دفنا کے اپنے خیمے دے وچ ٹر گئے، تیار ہون لگ پائے، صرف ان تھوڑا جا ٹائم لینا کیونکہ تھک گئے تسی میں معلوم ہوتا پیا۔ میرے امام علی مقام تیار ہوئے، سیدہ سکینہ آواز دیتی پھپھو انج لگدا پیا جی میں ابو بھی تیار پہ ہوندے نے۔ سیدہ زینب جس وقت گئیاں ہن آخری گلاں نے دوواں بھین بھراواں دیاں، سیدہ زینب نے پتہ سی اگے علی کدی علی اکبر تیار کردا، کدی غازی تیار کردا، کدی قاسم تیار کردا، ہن حسین کلے ہی تیار پہ ہوندا جدا باغ ہی سارا ٹر جاوے۔ ایک بھرا ٹر جائے نا، ایک ویر ٹر جائے گھر دے وچ، باپ ٹر جائے، بندے کئی دن پکیاں بکلاں مار لیندے نے، کی ہویا دا باپ فوت ہو گیا، ادا بھائی فوت ہو گیا۔ میرے حسین الو ویکھتے سی، چاتی پوری مارنی را واقعہ کربلا نہیں، اندر چاتی مارے دے وچ ہویا کی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے باغ دے پھل نے سارے ہی قربان ہو گئے۔ ایک زین العابدین بچیا، کون زین العابدین؟ جڑا شہر بانو دا پتر آئی، وہ بچیا 40 سال مدینے وچ رہا ہے، ایک دن بھی زین العابدین مسکرایا نہیں، 40 سال زندگی گزاریے، قسم پیدا کرنا لے دی، ایک دن بھی سید زین العابدین مدینے چاہ کے مسکرایا نہیں، کربلا تو واپسی۔ تے پتر امام باقر پوچھے ابا جی جدو کوئی اذان ہوندی تسی رو پوندے ہو، جدو قرآن دی تلاوت سن دے رو پوندے ہو، ابا جی جدو کسائیاں کول گوشت ویندے رو پوندے ہو۔ تے میرے امام دی ڈھا نکل گیا کہ پترا جے کربلا چندوں کدی بھی یہ سوال میرے تے نہ کر دے، کدی بھی سوال نہ کر دوں، میں اذان سننا تے کیوں رو پونا؟ اسی اذان سن کے نماز نہیں پڑھ دے، اسی صرف فرقے دے وچ شیعہ یا سنی یا وہابی یا دیوبندی نہیں، اصلی جیڑا شریعت دا کم میں کر، تیرے تے اعتراض ہی کوئی نہیں، تیرے تے شکوہ ہی کوئی نہیں۔ امام زین العابدین نے فرمایا پتر جے کربلا دی سرزمین تے دونوں توجہ میرے حال تے تو سوال نہ کر دوں، جدو اذان ہوندی ہے تے مینوں علی اکبر یاد آ جاندا ہے، میرا وچھڑیا ویر یاد آ جاندا ہے، جدو قرآن دی تلاوت سننا تے میرے بابے دا سر نیزے تے ہی مینوں او یاد آ جاندا ہے، جدو میں کسائیاں لوینا نا اے چھری تیز کر لیندے نے، جانور ذبح کرن لگیاں پانی بھی پلا لیندے نے، اوے باکر اوے میرے ویر 3 دن پیاسے گئے نہیں تے جدو شمر میرے بابا حسین دی گردن تے بیٹھا ہی نا، سینے تے بیٹھا، ایک کون حسین ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کندھیاں تے کھیلن والا؟ کئی ظالم نے لو جی
باغی توبہ استغفراللہ میرے منہ چ لفظ نہیں ہوندے اجے بھی یزید نو رحمت اللہ آندے پھر دینا مر جو اس گل نال ڈب کے یہ نبی دیاں کدیاں تے کھیلن والا ہے یہ نبی دیاں زلفاں تے نال کھیلن والا میرے نبی دے سینے تے بہ کے زبان چوسن والا زہرا دا پتر ہے کچھ خدا دا خوف تے ہونا چاہیے نا فرمایا پتر جس وقت جانور جب ہوندہ ہوندی چھری بھی تیز ہوندی پانی بھی پلاندے نے میرا بابا گیا تے پیاسا بیر گیا نے پیاسا جدو شمبر گردن تے سینے تے بٹھا تے 13 وار کیتے نہیں کھنجر دے تو کڈا کھنجر ہی رگڑیا نا تے این تکے نال میرے بابا دا سر میرے امامی علی مقام تیار ہے سیدہ زینب گئیاں ہن ویر تے پہن دیاں آخری گلاں نے ہن ساریاں سید زادیاں رہ گئیاں نے میرے نبی دے پھل تے ساری ٹر گئے آخری ویر حسین ہے ہن توجہ کرنی صرف 15 تو 20 منٹ میں تواڈے لینے یہ سوتے تساں شوق دیتا تو پھر پڑھاندا اب میں تھکنا تھکنا کوئی نہیں جڑا ماں دے قدماں نو چومے ماں دی جُتی نو چومے تے باپ دے قدماں نو چوم کے آوے نا قبر نو چوم کے آوے وہ بندہ تھکدا نہیں اچھی سبحان اللہ کہو اور آخری گلاں نے آپ آئی میں تین تیار آپ کرنی ہے کدی علی اکبر کردہ کدی اصغر کدی انہوں محمد نکے شہزادے کر دیا کدی ویر کردہ آیا آپ میں کرنا میرے امام علی مقام تیار ہوئے تیار ہو کے آخری وری آکھیا زینب جی پائی جان آکھیا پھر مقدرہ نال ملاقاتہ ہونیاں نے معاشر دے میدان اچھ ملاقاتہ ہو جانیاں نے ہون گیاں کہ زینب آنا ایک ورہ سب خیمیاں دے وچ سلام تے میں کر لوں سدھے خیمے شہر بانو دے خیمے وچ آئے جڑی زین العابدین دی اماں ہے جزد جرد دی پوتری یہ دو پہنائیاں کیان بانو تے شہر بانو ان جی آنکھو تے تھوڑا جا میں تلق دس دے ماں حضرت ابو بکر صدیق تے حضرت علی دا دس دے ماں ناراض نہ وہ کسی فرقے تے اٹیک نہیں میں توبہ کر کے نہ گل سچی کرن دا دیاں وہ کرنی چاہی دی ایک کیان بانو جڑی ان دی شادی ہوئی ہے محمد بن ابو بکر محمد بن ابو بکر حضرت ابو بکر دے پتر نال کدے نال ہوئی اے گل بڑی توجہ نال سمجھیا جی اس گل دا میں ذمہ دار ہاں جیڑی گل کر کے جاندا پیا ذمہ دار ہاں لڑائی نہیں جھگڑا نہیں صرف خدا واسطے گل حق دسنی حق چھپانا نہیں چاہیے شہر بانو جیڑی ان دی شادی ہوئی حضرت امام حسین بن علی نال یہ دوویں سکیاں بہناں آئیاں محمد بن ابو بکر جڑے حضرت ابو بکر دا پتر آیا تے حسین بن علی یہ دووے ساڈوانی ہم زلفانی ایتھے سنیوں سبحان اللہ اچھی آکھنی ہے ریکارڈ پہ کر دیو پوری گل لکھ لوے جے حضرت امام حسین نو رب نے پتر دیتا جدہ نا ہے زین العابدین کی نا آیا ادھر محمد بن ابو بکر نو رب پتر دیتا جدہ نا ہے امام قاسم اچھی سبحان اللہ ڈیرے دار بندے ہو گل لکھ لویا جے ریکارڈنگ ہوندی پیئے پرسو نیٹ دے بھی آ جائے گی زین العابدین دی شادی ہوئی سکے تائے حضرت امام حسن اللہ قاسم دی شادی ہوئی عبد الرحمن جڑا محمد بن ابو بکر تو بڑا برائی نا ابو بکر صدیق دا او دی بیٹی نال شادی ہوئی زین العابدین نو رب دیتا پتر او دا نا رکھیا امام باقر قاسم نو رب دیتی تھی ان دا نا رکھیا ام فروا جدو باقر جوان ہویا تے سید زین العابدین حضرت قاسم دے ویڑے چٹور گیا تیری تھی جوان ہو گئی ہے تیری تھی جوان ہو گئی ہے میرا باقر بھی جوان ہو گیا ہے تے کیوں نہ ہوئے اسی لگ دے بھی یہاں پچھو بھی رشتہ ہے ماسیاں دا ہے تے کیوں نہ ہوئے اسی دووے کٹھے ہو جائیے امام قاسم کیا بھی توڑی تھی یہ سیر تے ہاتھ رکھ جو پوتری ہے حضرت ابو بکر صدیق دی ایدے پوترہ حضرت علی دا دوہاں دی شادی ہوئی ام فروا دی تے امام باقر دی شادی ہوئی امام باقر دی شادی رب انہوں نے ہرس لائی تے پتر رب دیتا جدہ نا امام جعفر صادق ہے جدہ نا امام جعفر صادق ہے ہون ہاتھ بن کے کر لوں گل ہون کردہ ڈردہ میں کسے تو نہیں میں آپ جنگجو قوم دا بندہ تے میری نسل چوں پہلا بندہ جڑا اے ممبر تے بان آڑا ہے یہ بھی دلے چ نہیں ہونے دی بات ہاتھ بن کے ترلا ایس تو کرنا با گل نو وانڈے چ لے آکے ڈیرے چ کر کے گل نو سمجھ بے اصل حقیقت کیڑی ہے ام فروا دی تے امام باقر دی شادی ہوئی تے وچو امام جعفر صادق پیدا آیا یار میں نو ایک تے دس امام جعفر صادق دا نانا کون اے حضرت ابو بکر صدیق ہی بنیا نا ادو لڑی چوں
ادو دادا حضرت علی بن گیا تے علی نال پیار کرنا تے ابو بکر نال لڑائیاں پائیاں نہیں تینوں کچھ تے خیال آنا چاہیے امام جعفر صادق دے کنڈے پکانا ہے نیتا نے اندے تو بغیر تیری عبادت ہی قبول نہیں تے مڑ قرآنی مانی تے گل کر امام جعفر صادق دا جڑا فروا دا بابا ہے قاسم دا بابا ہے محمد بن ابو محمد دا بابا ہے ابو بکر او تو نانا لگدا ہے علی دادا لگدا ہے لڑائی ہے کوئی گل تے میں مکا چھڑی فیصلہ تواڈے تے ہاں لڑائی نہیں ہوتی ہے گلہ سیدھی دسی لڑائی امام حسین تیار ہو کے سیدہ زینب دے نال چلے عزیزان گرامی جس وقت سیدہ شہربانوں دے خیمے دے اندر شہربانوں دے خیمے اندر آئیاں نے امام حسین ان آخری ویلا آگے جدو شہربانوں نے ویکھیا امام حسین خیمے دے اندر داخل ہو گئے نے عزیزان گرامی شہربانوں قدمہ وچ گر گئیاں نے عرض کر دیاں نے آقا کوئی زندگی وچ کمی بیشی رہ گئی ہوئے منو معاف کر چھڑیا جائے عزیزان گرامی میری امام علی مقام نے فرمایا شہربانوں رج کے بیخ لے اس تو بعد تیرا سہاگ نظر نہیں آوے گا توجہ میرے حل کریا جائے شہربانوں دا نکاح کس پڑھایا سی حضرت امام حسین نال شہربانوں دا نکاح حضرت عمر فاروق پڑھایا سی ہائے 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 سنیوں ستی قوما جدے گل کولو لگ جاندی پھر آندے نے سبحان اللہ شہربانوں قدماں چ گریاں نے عرض کردیاں نے آقا کوئی زندگی وچ کمی پیشی رہ گئی ہوئے تے معاف کریا جائے امام علی مقام فرمایا شہربانوں اج حسین نو رج کے ویکھ لے اس تو بعد حسین نظر نہیں آن گے عزیزان گرامی جدو اتنی گل کی تھی میرے امام نے فرمایا تو یزد جرد دی پوتری سیں سونے دے محلاں وچ رہن والی سیں سونے دے برتناں وچ کھانا کھان والی سیں شہربانوں میرے نال تو زندگی بڑی سونی گزاری ہے میں تیرے تے راضی ہاں جدو امام حسین نکلن لگے نے شہربانوں قدمہ وچ گر گئیاں عرض کر دیاں نے آقا آخری عرض کرنا چاہنیاں شہربانوں بولو کیڑی گل کرنا چاہدیاں آقا تو انہوں پتہ ہے میرا تے تواڈا نکاح حضرت عمر فاروق پڑھایا سی پلا ہوئے حضرت عمر فاروق دا جس نکاح پڑھ کے سعادت بخشی سی حضور جدو بیٹیاں دے باپ دنیا تو ٹر جان جدو سر دے تاج دنیا تو ٹر جان باپ آ کے سر تے ہاتھ رکھ لیندے وے جنہ بیٹیاں دے سہاگ اجڑ جان ویر آ کے اپنیاں پیڑاں نو سینے نال لا لیندے نے جنہ بیٹیاں دے سہاگ اجڑ جان آ کے چاچے بابے دے پتر سر تے ہاتھ رکھ لیندے نے آقا مینوں دسو نا مینوں تے اپنے بابا دا بھی پتہ کوئی نہیں حضرت عمر فاروق دے دور وچ اسی دوویں پیڑاں قیدن ہو کے آئیاں ساں مینوں تے اپنے ویراں دا بھی پتہ کوئی نہیں جدوں تسی ٹر گئے پھر میں کدے دروازے تے جاواں گی آکھیا لوکاں دیاں جد اجڑتیاں تے ٹر جاندیاں نے کر پے کے لوکاں دیاں جد اجڑتیاں تے ٹر جاندیاں نے کر پے کے میں اجڑی کس پاسے جاواں نہ سورے رہنا پے کے میری امام علی مقام نے فرمایا زینب پابی نو میں ذرا تیزی نال گل کرنا چاہنا عزیزان گرامی شہادت بڑی لمبی میری امام نے فرمایا زین العابدین فرمایا اے زینہ جی پئی جان اپنی پابی نو سینے نہ لاؤ پابی نو سینے نہ لا کے دلاسا دیتا پھر میری امام حسین اپنیاں پیڑاں دے خیمے اندر داخل ہوئے نے جدو سیدہ زینب دے سر تے ہاتھ رکھے آگے ہن ویر جدا ہو جانا ہے اس تو بعد ویر نظر نہیں آنا سیدہ زینب نے ہاتھ پکڑ لیا آگے آکھیا بھائی جان اس تو بعد ویر بن کے کون سر تے ہاتھ رکھے گا میرے امام علی مقام نے فرمایا زینب ایک وصیت کرنا ماں یاد رکھی علی دی تھی زہرا دی بیٹی ہے جدو میں ٹر جاواں دنیا دے ظالم میرے لاشے تے کوڑے دڑان گئے جدو میں شہید ہو جاواں مینوں تلواراں لگن گیاں جدو میں شہید ہوواں گا مینوں نیزے لگن گئے دنیا دے ظالم پتھر مارن دے میری بہن بے صبری دا مظاہرہ نہیں کرنا اپنے منہ تے تماچے نہیں مارنے اپنے وال نہیں کھولنے زہرا دی تھی صبر کر جئی نانے دے دین تو قربان ہون لگا نانے دے دین نو گروپ خون دی لوڑ سی کسے ہور دا گروپ نہیں لگا صرف حسین دا گروپ لگدا سی علی اکبر دا گروپ خون دا
लगदा अली अकबर दे छड़िया है, अली असगर दे छड़िया है, अपने खैमे तू बैर ना निकलिया जे। जदों इतनी गल कीती है सईदा ज़ैनब दियां ने वीरा तुसी टुर चले गो पैना कलियां रह जान गियां। मेरे इमाम अली मकाम जदों अलविदा होण लवे आख्या आवे दुख तकलीफ जे तियां नो ते देंदे मां प्योआन दलासे। जे बाप न होवन ते पुत्र होवन थी वेंदे वक़्त भी पासे। शबीर दी भैन आखिरी वेले ते वेंदी रही अकेया से पासे। मते किदे पासू आ जावे मेरा गाजी वीर अब्बास। अपनी भैन नूं आख्या सबर कर जी। फिर ज़ैनुल आबिदीन दे खैमे विच गए। सैयद ज़ैनुल आबिदीन बीमार जी उठ के कदमां विच गिर गया। अर्ज करदा अबू जी जदों पुत्र जवान होवन उदों बाप पहले नहीं जांदे पुत्र जांदे ने। जदों इतनी गल कीती मेरे इमाम अली मकाम ने दस्तार दी अपनी मुंदरी वलैत दी दी। आख्या नाने दे शहर अंदर जावी शरीयत दा कम करदा रवी। अजीज़ा ने ग्रामी फिर छोटी जी बेटी सकीना बेटियां नाल प्यार करना लियो। जदों बेटी सकीना दे खैमे विच गए ने आख्या लै बेटी हवाले रब दे। सकीना अपने बाबा नो सीने न लाया। क्या अबू जी इधर ना जाया जे मेरा अली अकबर गया वापस नहीं आया। मेरे वीर है उन्होंने मुहम्मद गए ने वापस नहीं आए। मेरे इमाम अली मकाम ने इजाजत मंगी सवारी ते सवार हो गए। सईदा सकीना खैमे विच अर्ज कर दी है मालका मेरे वीर मेरे बाबा दी सवारी इधर ना जाए। सवारी नु इमाम हुसैन चलाते ने सवारी नहीं चलती। जबाने हाल विचू बोल के आती है आगल मालका कदी जबान देवे हुसैन नाल गल कर लवा। हुसैन नाल गल कर दी सवारी आंदी आका हुसैन जे मदीने आखे हुणे लैके वापस टुर जानी आ। पर खैमे दे अंदर तुहाडी बेटी सकीना दुआवां पी कर दी है। अजीज़ा ने ग्रामी जदों दुआवां पी कर दी है मेरे इमाम थले उतरे ने जिन्हां दे बाप टुर गए ने। जुमला उन्हां वास्ते बोलन लगा। सईदा सकीना अपने बाबा दे गल विच बावां पा लियां ने। आख्या अबू जी एक गल दसो ना तुहाडे तो बगैर नींद नहीं आती। मैं तुहाडे तो बगैर किदे कोल सवांगी। मेरी मां दी टा निकल गई है। आख्या बेटी अज तू बाद अली असगर मेरे नाल सवेगा तू अपनी अम्मा नाल सवेगी। अबू जी एक होर अर्ज करनी है बेटा दस केड़ी अर्ज करना चाहनी है। अबू जी मैनू दसो लोकी यतीम किनू आंदे ने। यतीमा लोकां वास्ते जुमला अपने मां बाप दा अदब करया जे। अबू जी लोग यतीम किनू आंदे ने। मेरी मां दियां अखां विचों आंसू आ गए। फरमाया बेटी यतीम ओनू आंदे ने जिदा बाप दुनिया तू टुर जावे तेनू हुणे पता चल जाएगा यतीम किनू आंदे ने। अबू जी ये मदीने वाली सुगरा मदीने वाली सुगरा पूछ लिया की जवाब देवांगी। मेरी इमाम ने फरमाया मेरी धी नू आकी भुल जावे बाप नू भुल जावे। मेरी बेटी अल्लाह रसूल दे हवाले तवज्जो करे जे। मेरे इमाम अली मकाम ने फरमाया लोकां दियां बेटियां दियां शादियां होणगियां बड़ियां वसी मंगणियां होणगियां। लोकां दियां बेटियां दियां शादियां होणगियां बड़े बड़े महराज होणगे। लोकां दियां बेटियां दियां शादियां होणगियां बेटा बड़े बड़े साजो समान दिते जाणगे। बेटी मैं जान लगा अल्लाह रसूल दे हवाले तेनू जहेज अंदर तेरे वीर अली अकबर दा लाशा दे के चलना वा। तेरे चाचू गाजू अब्बास दे बाजू दे के चलना वा। तेरे वीर कासम दा लाशा दे के चलना वा। तेरे जहेज च अली असगर दा लाशा दे के चलना वा। इजाजत मंग के जदों मेरी इमाम अली मकाम चले आख्या एक एक करके टुर गए सारे ते हुण आई हुसैन दी वारी। एक एक करके टुर गए सारे ते हुण आई हुसैन दी वारी। पैना के मैं सदके वीरा मेरी जान तेरे तू वारी। अजीज़ा ने ग्रामी करबला विच दुनिया दे जालमां नूं दस्या मेरा नाना नबियां दा सुल्तान है मेरा बाबा वलियां दा सरदार है। अम्मा ज़हरा दा बेटा वा कुछ हया करो।
12,000 خط لکھ کے تساں بلان آلے ہو دنیا دے ظالمان نے لاما تو حملہ کر دیتا ہے اندھے نے طاقت دیا زور نلایا تے بیٹھے من رضائی پانی باج پیاسے چلے تے یارو دین دنیا دے سائیں ایتھے ظافر جنوی آکے قدمہ وچ بیٹھا ہے عرض کردہ ہے آقا میرے نال جن بڑے نے ان دنیا دے ظالمہ پانی تو منع کیتا ہے پانی بند کیتا اگر اجازت دے وہ نہر فرات نو کندہ لا کے تو نہر بنا کے خیمے اندر لے جاواں میری امام حسین نے فرمایا نہیں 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 ذرا صبر کر جائے اسی پانی تو مجبور نہیں اسی حوض کوثر دے وارثاں آئے اسی حوض کوثر دے وارثاں اسی جنت دے سرداراں حوض کوثر نو حکم دے وی ساڈے قدماں وچوں چشمے پیدا کر سکدی اسی مجبور ہو کے نہیں آئے اسی نانے دے دین واسطے آئے ہاں عزیزان گرامی دنیا دے ظالماں نے تلواراں چلانیاں شروع کر دتیاں نے نیزے چلانے شروع کر دیتے نے انج کر کے نیزیاں دے اوتے میرے امام حسین دا لاشا ٹنگ لیا ہے دنیا دے ظالماں نے کئی منٹ تک اوتے رکھیا ہے عزیزان گرامی پھر بھی امام حسین جنگ نہیں ارے کیویں حسین دا درد دساں سارا باغ میرے نبی دا سارا شہید ہو گیا آخری حسین رہ گیا کون حسین ہے اپنے نانا دی زلفاں نال کھیلن والا حسین ہے کون حسین ہے اپنے نانا دے کندھیاں تے بہن والا حسین ہے کون حسین ہے اپنے نانا دی زبان چوسن والا حسین ہے کون حسین ہے جڑا اپنے نانا دے سینے علم نشرہ دے سینے تے بہن والا حسین ہے کون حسین ہے جنہوں گڑتی نبیاں دے سلطان دے او حسین ہے کون حسین ہے جنہوں 7 سال 7 مہینے 7 دن اپنی گودی دے وچ کھڈاندے رہے او حسین ہے کون حسین ہے جس قرآن نبیاں دے سلطان کول پڑھیا او حسین ہے کون حسین ہے جس نماز دا طریقہ اپنے نانا کول پڑھیا او حسین ہے اج کربلا دی سرزمین تے جتھوں گل شروع کیتی اوتھے ختم کرن لگا منڈی بہاولدین دے غیور نوجوانوں توجہ کریا جنہ دنیا دے ظالماں سمجھ لیا حسین ساڈے تو جنگ نہیں ہر سکدا ایک یزیدی نو آندے نے اذان دے حسین نماز نہیں چھوڑ دا اچھے ٹلے تے کھڑے ہو کے یزیدی اذان دین لگا میری امام حسین نے ویکھیا تے سیدہ زینب اچھے ٹلے تے کھڑیاں ہوئیاں نے وسدارو ساؤنڈ والے اللہ عزت دئی اچھے ٹلے تے کھڑیاں ہوئیاں نے جدو امام حسین دی نظر پئی گل غلط ہوئے ملک مجرم ہے رسا پا کے چوک چ بن کے گولی مار دیویں اج بھی کربلا دی سرزمین تے لگا جا میں تینوں دسنا سیدزادیاں دا پردہ کی ہے اچھے ٹلے تے سیدزادی کھڑی ہے لجپال حسین دی نظر انج کر کے گئی ہے رب دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے دعا کی تھی مالکہ میری بہن اچھے ٹلے تے کھڑی ہے کدھر یزیدیاں دی نظر نہ پہ جائے میری بہن دا پردہ سلامت رکھے آ جائے مالکہ اے جڑا ٹلہ اے ٹھلے ہو جائے آج بھی کربلا دی اس جگہ تے جتھے سیدہ زینب کھڑیاں لیں قسم خدا دی اس جگہ زمین تھلے چلی گئی ہے لاما تے تلوار لگی ہے آج بھی کسے زواریاں تے جان آلے نو پوچھی ویرہ گل سچی ملک کر گیا یا چوٹ مار گیا ہے آکے دا سچی کر گیا ہے سید اپنی پہن دے اتنا پردے دا خیال کیتا ہے مالکہ تھلے ہو جائے جدو تھلے ہو گیا سیدہ زینب آکیا شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا عزیزان گرامی سیدہ زینب والا جڑا ٹلہ سی تھلے ہو گیا ایک یزیدی ٹلے تے کھلو کے اذان دیندہ ہے اللہ اکبر اللہ اکبر جدو اذان سنی ہے میرے امام حسین تلوار تھلے سٹی ہے ایک غیب تو آواز ہے یہ پترہ جنگ جت گئے اے دنیا دے ظالم ہر گئے نے حسین تو جت گئے اے ہر گئے نے امام حسین نے انج کر کے تلوار سٹی ہے آواز آئی بیٹا نماز دا ویلا ہو گیا ہے آکھیا تسی کون پہ بول دے ہو آکھیا بیٹا تیرے نال وعدہ کیتا سی تیری اماں فاطمہ پہ بولنی حسین تو بعد اج کربلا تیرا سر گرے گا میں پہلے تھلے چولی کراں گا واہ ماں تے ماں ہی ہوندی ہے امام حسین عرض کر دے نے اماں تے نہ عرضاں کرنا وا قبول کرے آ جائے جدوں میں اللہ اکبر کر کے ہاتھ سینے تے بننا او دو اماں تسا ویدے روے آ جائے جدوں گھٹنیاں تے ہاتھ رکھاں اماں ادو ویندے روے آ جائے
जदू सजदे विच सिर रखा मैनू ना वेखिया जे मावां दे दिल नरम हुंदे ने ठीक पुत्तर एवी होवेगी यजीदियां जान दिती है मेरी इमाम ने तलवार छोड़ दी है मेरी इमाम अली मकाम असर दा वेला खई जुमे दा दिन खई अजीजा ने ग्रामी लाशां दे ढेर लगे हानी अपने नाना दे दीन वास्ते आए ने हुण हुसैन जमीन ते गिरे ने बड़े बड़े यजीदी गर्दन कलम करन वास्ते आए ने लेकिन वेख के पीछे टुर जांदे ने पुछदे ने की होया है आंदे ने हुसैन दियां नजरां विच अली दी तस्वीर साडी जुरत नहीं पाउंदी शिमर दुनिया दा जालम आया है ओए भाई आमर तवज्जो कर कसम खुदा दी को करोड़ा भी देवे इस तकरीर दा हक अदा नहीं हो सकदा मेरे इमाम अली मकाम दे सीने ते आके बैठा है हुसैन आंदे ने जालमा ओ पीछे हो जा पीछे हो जा जरा अपने चेहरे तू नकाब हटा तेरी तस्वीर वेखना चाहना जदू चेहरे ते शिमर ने अपना नकाब हटाया सूर वांगू शक्ल हो गई मेरे इमाम हुसैन ने फरमाया सच्ची ते मेरे नाना जान ने आख्या सी जेड़ा तेरा सर कलम करेगा ओदी शक्ल सूर वांगू हो जाएगी मेरे इमाम अली मकाम ने फरमाया जालमा जरा सीने तू पीछे हट जा मेरे नाना दी दिती हुई अजान दा वेला आ गई हुसैन ने सजदे विच सिर रखिया ते रब दी बारगाह च सवाल कीता होवेगा मालिका मेरा गाजी कबूल कर लई मेरा अबू बकर वीर कबूल कर लई मेरा उस्मान वीर कबूल कर लई मेरा अबू बकर वीर कबूल कर लई मेरा उमर वीर कबूल कर लई मेरा अली अकबर कबूल कर लई मेरा कासम कबूल कर लई मेरा औना मोहम्मद कबूल कर लई मेरे नाना दे गुलाम कबूल कर लई उधर दुनिया दा जालम गर्दन कट्टन लग पिया गए हुसैन दी जदू गर्दन कट्टन लग पिया 13 वारां दे विच सिर जुदा कीता फिर कहन दे खेती अली की कट गई बस्ती उजड़ गई खेती अली की कट गई बस्ती उजड़ गई परदेश में हुसैन से ज़ैनब बिछड़ गई तवज्जो करे जे दुनिया दे जालिमां ने सर मुबारक ला लिया शाम दा वेला होया सैयदादी लाशां ते नहीं आई कसमे कुरान दी अपने खैमे विच खड़ी रही है जदू शाम दा वेला होया गए आवाज दी है ज़ैनुल आबिदीन जी फुफो जी देखो दुनिया दे जालिम पीछे हट गए ने फुफो जी जश्न पे मनाते ने टोल पे बजाते ने जदू पीछे हट गए ने सईदा ज़ैनब परदे दे अंदर आईयां ने वीरां दियां लाशां ते आईयां ने एक एक वीर दी लाश कटदियां करदियां कोल आईयां ने जदू अपने वीर हुसैन दे लाशे ते आईयां ने सीने विच भी तीर लगे ने कंड विच भी तीर लगे ने वाह हुसैन तेरी अजमत तू सदके जावां भैन अपने वीर दे लाशे ते आए ते आख्या लुटी गई चौक के विच करबल दे ते वेखदा रहा जग सारा लुटी गई चौक के विच करबल दे ते वेखदा रहा जग सारा टुरिया कोई नहीं इंज जहान अंदर जिमें टुरी है छोड़ के ज़ैनब वीर प्यारा अपने वीर दे लाशे ते आके भी आख्या दोष न देवी वीरन ते भैन तेरी मजबूर है किथू ले आवा कफन मैं तेरा ते तू शहर मदीना दूर है। अल्लाह अमल दी तौफीक अता फरमाए अल्लाह अपने हबीब दे सदके कबूल फरमाए नौशहरा बिरकां समार वाले दिन बाद नमाज शाह नौशहरा तुहाडे नेड़े ही थे नेड़े बाद नमाज शाह करबला वापसी पढ़नी है जेड़ा मेरा वीर शौक रखदा होवे इशा तो फौरन बाद इंशाअल्लाह होवेगा दुआ मांग ली नाले सलाम भी मंग लो दुआ